انشاءاللہ اتھو اٹھ کے واپس اپنے گھران دے اندر بن کے اساں باہنا یا سمنا نہیں ہون ان قافلے کو بن کے اساں بڑا دور تک بننے ہیں دروازے کھٹکا کے بھی ساکو لوگیں کو پیغام دیونا پیا نا تو انشاءاللہ اساں یہ پیغام کو گھر گھر تک پہنچے سو سارے پہنچے سو نا جی کوئی گل باقی رہے گا نا چمن رہ جائے گا کوئی گل باقی رہے گا نا چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اور نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں سید کفایت علی کافی رحمت اللہ تعالی علیہ سید زادہ جسم تے اس طرح پھرا ہویا نمک تے مرچاں سٹے ہویا ہتھاں تے پیراں دے اندر ہتھ کڑیاں تے بیڑیاں تے سامنے پھانسی دا پھندا سید زادے نے دسایا کہ اساں سونے حبیب دی نعت اسٹیج تے بھی پڑھنا جان دے ہیں تے اگر وقت آیا تے تخت دار تے بھی سونے حبیب دی نعت پڑھنا جان دے ہیں تے انہاں دی وراثت تے چلدے ممتاز حسین قادری صاحب وہ کم نہیں کیتا پھانسی دا پھندا گالے چاہا تے جلاد کو آدھا کڑا ممتاز قادری صاحب رحمت اللہ تعالی علیہ کہ پھٹاؤں والے کتنے جس ویلے زبان تے لبیک یا رسول اللہ دا نعرہ نکل آوے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 بڑے بڑے ظالم و جابر بادشاہ وقت ای دنیا دے ہوتے اپنے وقت چاندے رہ گئے لیکن انہوں دا نام گھنن والا ہی کوئی نہیں ہاں بڑے بڑے ظالم و جابر شخص آئے وقت دے فرعون نمرود شداد بڑے بڑے لوگ آئے تے جنہ دے مقابلے دے اندر ہر دور اچھ اللہ تبارک و تعالیٰ نے بندے کھڑے فرمائے تے آج تے یہ پرفتن دور دے اندر چار حکمرانہ دے نال ٹکر گھنن والی او عظیم ہستی خود طویل چیئر تے بیٹھے ان پر قوم کو کھڑا کر گیا علامہ خادم سرری صاحب رحمت اللہ تعالی علیہ اللہ آپ دے مشن کو تا قیامت جاری و ساری رکھے کہ اساں سارے کو اپنی زندگی دا ہر ساہ علامہ خادم سرری صاحب جڑا مشن دے کے گئے مشن دے ہوتے گزارن دی اللہ سب کو توفیق عطا فرماوے بڑے بڑے بادشاہ ہے نا گھنن والا کوئی نہیں تو شاہ صاحب نے کیا فرمایا نام شاہان جہاں مٹ جائیں لیکن یہاں حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا اور سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک سید زادے نے پھانسی دے پھندے دے کھڑ کے دسیا سب فنا ہو جائیں کہیں نہیں راونا کلو نفس ذائقۃ الموت ہر کئی مر مرنے کہیں نہیں راونا آپ نے فرمایا کہ راونا تک کہیں نہیں فنا سب شے ہو ویسی لیکن قیامت تک محبوب جا ناتا پڑی نہ رہ ویسی محبوب دے نوکر سرکار دے خادم سچے قیامت تک آندے رہ ویسے انگریز نے سید کفایت علی کافی رحمت اللہ تعالی علیہ کو پھانسی دے تختے دے چڑھا کے یہ سمجھا ہاں تے انگریز دے یارہ نے کہ ہون سید زادے کو پھانسی لاون تو بعد ای مشن دا جھنڈا چاون والا کوئی نہ آسی لیکن انہیں کو پتہ نہ ہا ای رستے دا مسافر علامہ خادم حسین رضوی صاحب آمنے تے انہیں دا جانشین حضرت امیر محترم سعد حسین رضوی صاحب آمنے
کہ جنہاں نے آ کے وقت وہ پرانی یاد کو تازہ کر دے منے تے عالم کفر کو ہلا کے رکھ دے منے تو انشاءاللہ علامہ اقبال فرما گئے ہم یہ شیر جڑے جاگ دے پہننا علامہ اقبال کو میں کچھ اقبال دسا کون ہے سارا ماضی کیا ہے کہ سارا مستقبل کیا ہے علامہ اقبال فرمایا سارا ماضی یہ ہے نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا یہ ہے سارا ماضی سارے ماضی کے اندر بڑی روشنی ہے بڑی تابناک ہے لیکن موجودہ حالات کے اندر امت مسلمہ کو بڑی ہی زبو حالیدہ جناب والا سامنا ہے آج کشمیر برما آذربائیجان تورا بورا تقریب موصل بغداد القدس کیڑی کیڑی جہادی کہانی سناؤں کہ کیا خوبہ کیا نہ کوئی آنکھیں وارث شان آج قبراں وچوں بول اج کتاب عشق دا کوئی اگلا ورقہ کھول ایک روئی سیدھی پنجاب دی تو لکھ لکھ مارے وین اج لکھاں دیاں دیس دیاں وارث شاہ تینوں کہن اج بیٹی تیرے دیس دی قافیہ روے تے کرلاوے کیڑا اوندے ہنجوں پوچھے کیڑا چپ کراوے کتھوں لبا عمر بہادر جڑا روندے نوں گل لاوے اج دین نبی دا وانگ یتیماں در در دھکے کھاوے اج تا حالات بڑے دور تک لگے گئے نا امت مسلمہ دے اندر کوئی غیرت دی گال کرن والا موجود نہ سارے ڈر گئے دب گئے لیکن رب کائنات نے سب کو دکھایا پورے عالم اسلام کو دکھایا رب فرمایا میرا دین کہ میرے حبیب کی عزت و ناموس کہیں مولوی یا پیر دی محتاج نہیں کوئی چودھری یا وزیرے دی محتاج نہیں رب فرمایا جی اساں ویل چیئر تے بیٹھے بابے کو بھی کم کروا سکتے ہیں تے اللہ تعالیٰ نے علامہ خادم حسین رضوی صاحب کو سامنے کر لیتا تے اقبال آتے نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا ہاں ہاں اقبال سارا ماضی ہے بڑا روشن ہاں آج تو بڑے حالات خراب ہیں نا آج تو برما لوٹیج گئے آج کشمیر کے اندر مودی دے فوجی امت مسلمہ دے بیٹے دے عزتیں دے پامال پہ دیکھنے آج فلسطین دے ہوتے عیسائیت نے آ کے جھنڈے گاڑ لیتے کیا اقبال مسلمان ہمیشہ ہی نہیں پستے رہ گئے کیا کشمیر کے نہیں آزاد نہیں ہونا کیا برما دے مسلمانہ دا بدلہ گھرن والا کوئی محمد بن قاسم دا وارث بات نہیں آمنا اقبال کو پوچھے اقبال دسا کیا کوئی سلطان صلاح الدین ایوبی دا وارث بات نہیں آمنا جڑا فلسطین تو عیسائیت دے جھنڈے ہٹا کے تے محمد عربی دے دین دے جھنڈے لہرا لے اقبال کے نانا پریشان نہ تھی اقبال کے وقت قریب ہے میں کہ اقبال دسا قوم منتظر ہے نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا ہاں ہاں اقبال سارا ماضی ہے سارا مستقبل دسا اقبال دے مسلمانہ دے نوجوانوں اے محمدی شیرو ہمارا مستقبل یہ ہے کہ وہ شیر پھر ہوشیار ہوگا سنا ہے یہ قدسیوں سے میں نے اقبال دے فرشتے کو سنی بیٹا وہ محمد عربی دے شیر بات ہوشیار حسین اقبال تا کیا ہوگا اساں اپنے اکھی دے نال دے بیٹھے وہ محمدی شیر والا جاگ پہ جاگے بے کہ کوئی نہ اور ہاتھ کھڑے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ دعائے اللہ کریم اسا سائرے کو حق دے رستے دا مسافر بناوے اسا سائرے کو دین دی سربلندی واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت و ناموس تے ختم نبوت واسطے تے اس این ملک دے اندر دین دی حکمرانی واسطے اللہ تعالیٰ سا کو خلوص دے نال این قافلے دے نال آخری ساہ تک چلن دی توفیق عطا فرماوے وما علینا الا البلاغ المبین